الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین صلوات الصلاۃ والسلام علی من کان نبیا آدم بین الماء والدین میں پیادہ قرآن دے ستویں کاری کو بسم اللہ رومنا ہر کے اتنے جتنا سیدان منظور ہے قرآن دے ستویں کاری کو منگی کرو دعا دو قسم دیا لوگانو جلدی موت آوے ایک انہوں جلدی موت آوے جڑا غیرت دا مریض ہوئے دوجا انہوں جلدی موت آوے جنہوں زہر ملی ہوئی بسم اللہ آدھا پیاں قرآن دے ستویں کاری کو ملی تنگ سجدے دی جائے ہویا کی ہے منہ رکھ زندان دیاں سیخاتے ویکھے وال وال وطن دار میں بسم اللہ کرا سیدہ تھوڑا پرسہ قبول کرے منہ رکھ زندان دیاں سیخاتے ویکھے وال وال وطن دا بولو رائے اگلی گلوں کی ہے سیدہ دا بہو حسرات آئی ملاقات کیتے آویدہ پتار رضائے ایک واری بسم اللہ کرا سیدہ راضی ہوئے ہی کوئن اور آدھا پیاں دو قیدیاں دی وچ دنیا دے مکی مرن دے بعد میں آدھے ایک سین معصومہ دوجا موسیٰ کاظم دو میں رشتہ دار بولو زہرا دے آدھا پہ ایک دیا رسیاں بیٹھا مونال کھولے ویچ شام دے پیر سجا دے بید زیوارا محمود لہائے سنوین حسین دی بس لمبا نہیں بانی دی حیثیت تمہید نہیں اتھو ہی دو وین تے اپنے واجب الاحترام سید زادے ذکر دے وارث دے حوالے ممبر منگی کرو دعا انشاءاللہ پردے سے کوئی لٹیا نہ جائے ان دی شہادت دے دو جملے جنیاں وطن تے 18 دھیاں تے انوی پتر جنازہ مزدوراں چاہے قید نہیں پڑھدا لیکن اس طرح ڈسینا جو میرے امام کتنی قید کٹی ہے جڑی زندگی دی آخری قید ہے 14 سال
جناب قاسم ابن موسیٰ قاسم یا ہلے والا بادشاہ اے جھولے چہن تا امام دے ہتھائیں چ زیور آئے ایو میرا امام دا بچڑا دی شادی ہو گئی دھی جم پئی تے پیو دے زیور نہ لتھے زہر ملی ہوئی ہے اس تو جلدی نہیں کر سکتا تو بڑا سوکھا سنے ہیں جو زہر ملی ہوئی ہے جگر دے ٹکڑے کپیج کپیج کے باہر پیاندن ہکو وین کریں دا ہائے زینب ہائے شام عزت لیوں ظالم قریب آئے امام دی آواز آندی ہے ظالمہ میرے زیور لہا آدھے کیوں سید آدھے گھر وینا جڑے ویلے گھر دا نام آئے دو قدم پچھاٹ کے آدھے ہائیں کہہ دیا تیڈائی گھر ہے سید آدھے بکواس نہ کر میرا او گھر ہے جتھے نبی جھوگوے آدھے کہہ دیا تیڈے زیور جو لہے سان گھر ویسے گھر ون کے کیا کرے سے امام دی آواز آندی ہے ہک نہیں دو نہیں میریاں 18 دھییں انوی پوترین میں نو سکھ کھا گئی ہے میں اولاد کو مل سا اس ویلے امام دے چہرے دے پاسے نٹھے سا آدھے کہہ دیا تو اتنا شریف ہے میں جاننا تیریاں دھیاں بھی شریف ہو سن لیکن تیرے پوتر ملاقات دے کیوں نہیں آیا امام دی آواز دیئے مرن تو پہلے نہ مار گھروں ٹورے نہ میں دعائے نہ بھیڑی دو لینا آدھے کہہ دیا آدھا جو ہے ٹورے وقت تیڑو بھی نہیں آئے تڑیاں دھیاں دو بھی نہیں ولے آدھے دسا تیڑے پتر کن گئے امام دی آواز دیئے میرے پترہ دیاں دیوارہ بن گئی ہے سیدہ راضی ہوئے سین راضی ہوئے سیدہ دا میرے پتر زندہ دفنائے گئے میرے پتر زندہ جلائے گئے اس ویلے آدھا کہہ دیا میں مجبور ہے امام دی آواز آندی ہے تو مجبور ہے میں مجبور تو نہیں ہے میرے امام نے فرمایا اللہ اکبر مدت سنگتی زیور زمین تمن پین امام دی آواز آندی ہے پریشان نہ ہوا میں سچی ماں دا پتروں کے وعدہ پیا کرے نہ تھوڑی جئی دیر دے بعد واللہ سا پیرون شاہ جی کدا نہیں پڑیا جو امام دی زوجہ ہوئے تے بھول گئی ہوئے مدت بعد شوہر دی خوشبو آئی ہے بی بی دی آواز دی رضا دا بابا اندر لنگا دھیاں تھک پیار او میں صدقے جاواں او میں صدقے جاواں بی بی آدھی اندر لنگا عزت لے امام دی آواز دی رضا دی ماں جلدی کر میرے پتر کو بلا میں امامت دے تبرکات پتر دے حوالے کرنا آیا بی بی آدھی رضا دا بابا یہ جیاں گلہ کیوں کریں دے ہو امام دی آواز دی میرا آخری ویلہ پتر دے حوالے امامت دی پاک کی دیا امام نے ٹرن دا ارادہ کی تے بی بی دی آواز دی رضا دا بابا میں نہیں آدھی جو دھیاں نو جگہ میں لیکن ہی گواری دیکھ سنیاں کیڑے رنگ جپئی ہے اور دیکھ سا کیڑا بندہ ہے جڑا ہائے دا پرسا ادا نہیں کردہ جڑا ویلے 14 سالہ دے قیدی جٹھے دھیاں مسنت نین 18 دھیاں مٹی تے ستیاں پئیاں ستیاں یا دھیاں دے میرے امام سر چمڑے شروع کی دے بی بی آدھیا 14 سالہ دا قیدی مولا ایک واری دھیاں نو جگہ دھیاں تھاک پئیاں نہیں عزت لے ہوئے کرنا جو اس بی بی دی آنکھ کھلیے جڑی سین رضا نو لبدی گم دیاں پہاڑیاں چرل ہوئیے اٹھئے بابے دے ہاتھ چونکے آدھیے بابا بھئیاں گلنا دسے نہ دسے دھیاں نو اس گل دا جواب دے کیڑے جرم دے ویچا او تو ساکاد ہو بابا تھوڑی کیوں سنگین سزائے
ایسا سنیا ویچ قید خانے نیوے لفظی بہار دی جا آخری وقت طالب دعا عزت لیو وادیاں دا سچا میرا امام آئے دروغہ روایت کریں دے میں ڈٹھا امام اپنے ہتھاں دے نال زیور پاونے شروع کی دے عزت لیو آخری خون دی الٹی آئیے امام دی آوازہ دیا دروغہ میں قریبا دروغہ قریبا ہے رو رو کمنا امام آدھا کھڑا ہے تیری قید دی تانگا حدود دوچا میں ظلم ڈٹھائے ہر رنگ دا سیدہ دا میرے 14 سال اور رکوع گزرے مار مار کے وقات ہے لگدا رو رو کے آدھا میرے قتل دید اور نصیب نہ تھی میں زار دولت نہیں مگدا رو رو کے آدھا انہا سیکھا